اللہ نے کیا جبریل امین نو خبر جاوے میرے نبی متین نو خبر جا دے میرے نبی متین نو خاک در خاک رولا کفر لعین نو فکر نہ کنی گئندی ذات قدیر دی جوک وسندی ڈٹھی جگان دے پیر دی جبریل نو اللہ نے حکم دیتا ہے جا جبریل اینا کافران بے ایمانہ نے کی کیتا ہے سارے جنے مل جاندے نے ہر قبیلے دا ایک ایک بندہ آ جاندہ ہے تے ادھر نا صحیح بخاری دی روایت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کہی دیا نے کہ نبی علیہ السلام ساڑھے کا روزانہ ہوندے نے صبح ہوندے نے شام ہوندے نے لیکن اس دن میرے محبوب جڑے نے دوپہر دے ٹائم ہی ساڑھے کر آ جاندے نے دروازہ کھڑکایا اندروں آواز ہوندی ہے کون فرمایا میں محمد صلی اللہ اچھی کہہ دے ہو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ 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 آقا فرماندے نے ابو بکر ذرا سیڈ تے ہو میں تیرنا کوئی گل کرنا چاہنا وا بچیاں تو علیحدہ تے ابو بکر کی آندے نے محبوب جی میرے بچیاں جی بہ کے گل کر لو مر جان کے تیرا راز آؤٹ نہیں کرنی صدیق دا پورا کرانہ نبی دا ہمراہ سے فرمایا ابو بکر نہ کافرہ بے ایمانہ نے تنگ کر چھڑے ہے تے اللہ نے منو حکم دیتا ہے کہ ابو بکر نو نال للہ تے مکہ چھڑ کے مدینے ٹور جا اللہ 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 اے تیرے فیصلے نے نہ ربا تو جیویں چاہے تو اوویں ہی کرنا ہے اللہ ابو بکر فرماندے نے سونیا میرے واسطے آرڈر کی ہے فرمایا ابو بکر نو اپنا ساتھی بنا لے اللہ اکبر کبیرہ تے ابو بکر نے سنیا تے میرے صدیق دیاں چیخاں نکل جاندیاں نے سونیا اللہ سمانی سونیا میرا نا لے کے رب نے کیا فرمایا ہاں صدیق اللہ سما کا اللہ نے تیرا نام لے کے آکھے ہے سبحان اللہ اللہ نے تیرا نام لے کے صدیق آکھے ہے سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر کبیرہ تے رات نو سارے ہی آ جاندے نے آقا انہی گل کر کے نا ابو بکر دے گھر جا کے آپ واپس آ گئے رات پہندی ہے تے علامہ حلبی رحمت اللہ علیہ لکھ دے میں مئات رجل من سنادید قریش 100 آدمی آگے نے تلواراں لے کے تے میرے نبی دے مکان دا گہراؤ کر لیندے تے جگہ دے پیر اندر نے تے کافر میرے نبی دے دروازے دے باہر نے تے آقا نے کی فرمایا سی 7 چیزاں ایسیاں نے جڑیاں اللہ نے منو دتیاں نے کسے نبی نو دتیاں ہی نہیں انہاں چو ایک بھی سی وَنُصِرْتُ بِالرُّعْبِ اللہ نے دشمن تے 1 مہینے دی مسافت تے میرا روب طاری کر دیتا ہے ہن کسے کافر دی جرت نہیں اندر داخل ہو جائے سارے تلواراں لے کے باہر کھڑے فرمایا میرے محبوب نکلو اللہ کی میں نکلا سجے بھی تلواراں نے کھبے بھی تلواراں نے سامنے بھی تلواراں نے مکان دی بیک سائڈ تے بھی تلواراں نے فرمایا میرے محبوبہ پریشان نہ ہو اندروں موٹ مٹی دی للہ موٹ تے بار سٹ دے اللہ دروازے بند نے روشندان بند نے اللہ کیویں سٹا سونیا دروازے دی سوراخ را تھوڑی جی مٹی سٹ دے تیرا کم مٹی سٹنا ہے تے میرا کم میں چفیرے دے کافرانو انیاں کر دینا
وما رمیت اذ رمیت ولکن اللہ رما. سونیا او مٹی دی مٹھ جڑی ہے تساں نہیں سٹی، وہ میں رب نے سٹی ہے. کنے سٹی ہے؟ انہاں دیاں اکھاں چ مٹی پے گی انے ہو جان گے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے مٹی سٹی تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو کہیا علی اے میرے بستر تے سو جا. مکے والیاں دیاں امانتاں واپس کر کے پیچھے مدینے آ جائیں. ہن بستر نبی دا اُتے میرا علی ستا ہے. میں صدقے جاواں صدیق تیری عظمت تو، اما عائشہ تیری عظمت تو قربان جاواں. ایتھے نبی دے بستر تے علی ستا ہے. اینو تے مشکل کشا آنا ہے تے جیڑی نبی دے بستر تے 9 سال ستی ہے انہوں گالیاں دینا ہے. بول دے نہیں. اے علی ایک رات ستے میں. علی دی عظمت ماننا. علی حیدر ہے، علی فاطمہ الزہرا دا شوہر ہے. علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرم ہے. علی فاتح خندق ہے، شیر خدا ہے، حسنین دا بابا ہے. میں تے علی دی عظمت ماننا. میں تے علی دا نام لے رہے ہیں، باوضو ہو کے منبر تے چڑھ کے لے رہے ہیں. تو ظالمہ بھنگ پینا تے علی علی کرنا ہے. ویکھ لے جیڑا ایک رات نبی دے بستر تے ستا ہے اونوں تو مشکل کشا مننا ہے، حاجت روا مننا ہے، یا علی مدد دے نعرے مارنا ہے، علی علی کرنا ہے. تے جیڑی 9 سال نبی دے بستر تے ستی ہے انہوں گالیاں دینا ہے. میں تے اے وی گل کراں گا، گل ذرا سن والی جے. اللہ اللہ نبی دے بستر تے علی ستا ہے تے نبی دے بستر تے ماں عائشہ ستی ہے. او دی عظمت دے کیا کہنے جدی گوچ بستر والا خود ستا ہے. او دی شان دے کیا کہنے. آندہ بستر نبی دا اتے علی ستا ہے. بستر پا کے سون والا علی بھی پا کے. میں کیا نبی دے بستر تے علی نام ہی سوئے میں تاوی پاک ماننا. اسی تے تاوی علی نو پاک ماننے ہیں، پر جڑا نبی دے بستر تے سوئے ہو پاک ہے. کیوں پاک ہے؟ کہ نبی دا بستر پاک ہے. بستر کیوں پاک ہے؟ اتے نبی سوتا ہے. جس بستر تے نبی سو جائے وہ بستر پاک، اتے علی سو جائے علی پاک. کہ جدی گوچ بستر والا خود سو جائے وہ پاک نہیں. وہ بولو تے صحیح، پاک نہیں پاک ہے. ابو بکر صدیق پاک ہے. اگے آنا نبی دی زندگی دے 2 سفر میں تاریخی. ایک سفر معراج دا ہے، ایک سفر ہجرت ہے. اور بھی سفر ہے نے، آپ نے اور بھی سفر کیتے ہیں جنگاں واسطے، لیکن تاریخی 2 سفر نے. ہن معراج دے سفر دا ساتھی جبریل بنے ہیں تے ہجرت دے سفر دا ساتھی صدیق بنے. یعنی ایویں سمجھو جبریل سدرا والا تے صدیق نبی دے حجرے والا. جبریل موڑ تک گیا ہے تے صدیق توڑ تک گیا ہے. جبریل نے تے جا کے سدرۃ المنتہا دے ساتھ چھڑ دیتا ہے نا. اگوں اللہ رسول تساں جانا ہے میں نہیں جانا. اگوں تساں جانا اللہ تے ابو بکر کی آندے نے سونیا جبریل دی جگہ تے صدیق ہوندا مر جاندا کدی تیرا ساتھ نہ چھڑدا. پھر صدیق چلے جبریل سدرۃ المنتہا تے ساتھ چھڈ گیا. صدیق گھروں چلے میاں سفر چ نہ لے، بدر چ نہ لے، احد چ نہ لے، خندق چ نہ لے، تبوک چ نہ لے، حضر چ نہ لے. میں قربان چاہواں اج قبر چ بھی نہ لے.
جدو قبراں پھٹن گیاں ادو بھی صدیق حوض کوثر تے نال ہوئے گا، جنت بھی نبی دے نال ہوئے گا۔ تو ظالمہ جنی مرضی بکواس کر، نبی دے حجرے جو ابو بکر نو نہیں کر سکتا۔ ویکھلا رب نے ہمیشہ واسطے سوا چھڑے۔ اللہ اللہ، ذرا غور کیجئے، اگے میں ونڈ کرنا چاہنا کہ نبی دے ساتھی کنے نے؟ دو۔ نبی دے ساتھی کنے نے؟ دو۔ ایک معراج دا، ایک ہجرت دا۔ تے نبی دیاں دو راتاں ایسیاں نے، راتاں اور بھی بڑیاں نے۔ لیلۃ القدر دی رات ہے، میاں عید دی رات ہے، عید الاضحیٰ دی رات ہے، شب برات دی رات ہے، لیکن ابھی دو راتاں نے۔ ایک رات معراج والی ہے تے ایک رات میرے پیغمبر دی ہجرت والی ہے۔ تے نبی دیاں سواریاں بھی تین نے۔ ایک سواری حلیمہ دی ہے جدے تے میرے آقا سوار ہوئے، او سواری بھی ساریاں سواریاں نو کراس کر گئی، ساریاں سواریاں نو کراس کر گئی۔ ایک سواری معراج دی ہے جنوں براق کیا جاندہ ہے، ایک سواری میرے صدیق دی ہے۔ میں صدقے جاواں میرا صدیق بھی عظمت دے لحاظ نہ سارے صحابہ نو کراس کر گیا۔ اللہ اللہ اللہ، نبی علیہ السلام فرماندے نے صدیق یار اللہ اللہ نکلیے چلیے تے میرے آقا علیہ السلام حرم چودے نے، بیت اللہ دے غلاف نہ چمبڑ جاندے نے۔ تے بخاری دے الفاظ میں آندے نے واللہ انک لخیر ارض اللہ واحب ارض اللہ الی لولا ان قومک اخرجونی ما خرجت منک ابدا۔ آندے نے بیت اللہ تیرے نالو عظمت والا گھر کائنات کوئی نہیں، تیرنا محبت بھی میں بہت زیادہ کرنا، پوری روئے زمین تو میں محبت تیرے نہ کرنا، پر تیری قوم جیڑی ہے اے نہ منو تینو چھڑن تے مجبور کر دیتا ہے۔ میرا دل تے نہیں سی کرتا کہ میں تینو چھڑ کے جاواں، میں تے پوری زندگی تیرے اندر ہی گزار دینی سی، مکے شہر چی گزار دینی سی، میرا چھڑن تے دل تے نہیں سی کرتا۔ تے پتہ کی آندے نے چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں۔ پتہ جے نا جدوں حاجی حج کر کے واپس آندے نے تے بیت اللہ تے نظر پیندی ہے تے دل چوں ڈیکا نکل جاندیاں نے، پتہ نہیں زندگی چوں دوبارہ آیا جانا کہ نہیں۔ بابا جی سمسان اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، آخری حج کیتا نا تے بڑھے ہو گئے نے۔ پتہ کی آندے نے بیت اللہ بڑھا جسم ہویا کمایا نہیں جانا، بڑھا جسم ہویا کمایا نہیں جانا، چھیندا دل میں تو منایا نہیں جانا، جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا، پھر ربا میں تھوئے تھے آیا نہیں جانا۔ سعودی حکومت نو کہو اعلان کر دے، شمشام دے رہن دا کوئی انتظام کر دے۔ جدوں تک بندہ بیت اللہ ویندہ نہیں ترستا کہ جدوں ویکھ کے آ جاندا پھر تڑفدا، پھر آندا اللہ ہن کیڑے ویلے جاواں گا۔
میرے بھائی جدو رب کھڑن تے آندا ہے تو پھر انتظام بھی غیب دے خزانیاں چوں ہی کر دینا. میرے وہم و گمان چ بھی نہیں سی. 4 سال ہو گئے سن لاک ڈاؤن دی وجہ تو میں جا نہ سکیا. ایویں ہی بیٹھیا ہاں نکلی کہ اللہ 4 سال ہو گئے نے. ادھروں دعا ہوئی ہے, ادھروں میرے ایک دوست دا میری ماں دا فون آ گیا ریاض دے وچوں کہ آپ صاحب پاسپورٹ دیو تھانوں عمرے دے بلانا. اینو آندے نے رب. اس رب دا جنہ بھی شکریہ ادا کراں اتنا ہی کہیں. میں پہلے دن جدن گیا میں تقریباً کوئی 10-12 منٹ ملتزم نہ چمڑیا رہا. منو کسی پھڑ کے بھی پیچھے نہیں گیا. اور خدا دی قسم میری زبان تے الفاظ سن, میرا اتلا حرام بالکل کھلیا سی, میرا سینہ خالی سی. تے جدو بیت اللہ دی دہلیز دے نال میرا سینہ ٹچ ہویا نال لگ گیا, میں کہا مالکا اس تو اونچی جگہ کائنات کے اندر کوئی نہیں. جیڑا جسم تیرے بیت اللہ دی دہلیز نہ لگ جائے انہوں پھر جہنم دی اگ کیویں لگ سکے. اللہ تھانوں سارے نوں بیت اللہ دی حاضری نصیب فرمائے. اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے نے اللہ انہاں سارے نوں مکے مدینے دی حاضری نصیب فرما. میرے بھائی اوتھے دولتاں نہ نہیں جایا جاندا, اوتھے پیسے آنا نہیں جایا جاندا. میرے بھائی اوتھے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں ذرا توجہ فرماؤ. جے کو آکھے میں بادشاہی نہ ٹر جا وزارت نہ ٹر جا, میں تے ایسے بھی دیکھے نے صدر اسحاق ورگے جڑے پوری زندگی بیت اللہ نہیں ویکھ سکے. تے کئی ایسے بھی دیکھے نے جڑے ریڑی تے گڈیریاں ویچدے نے ہر سال ہی بیت اللہ جا رہے. تے رب اونوں بلاندا اپنے گھر چ جدے نال اونوں پیار ہو. پیار ہو اسی اونوں بلانے نا جدے نال سانوں پیار ہو, تے رب اونوں بلاندا جدے نال اونوں پیار ہوئے. اللہ اللہ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بیت اللہ تینوں چھڈن تے دل تے نہیں سی کردا, چاہندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں پاک خدا دے اگے کردہ نیازاں میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی جوک وسندی ڈٹھی. تے گل سن لو, ٹر پیا مہاجر ہنجو اکھیاں تھی کیریاں. بیت اللہ تے نظر ہے تے میرے نبی دیاں اکھاں چوں آنسو چھم چھم بس رہے. مومن دے دل چ ایمان ہوئے پھر بیت اللہ دی محبت تے ہوندی ہے کہ نہیں؟ وہ بول دے نہیں. 120 رحمتاں اس کالے اللہ اپنے کوٹھے تے نازل کردا ہے. بیت اللہ تے 120 رحمتاں روزانہ. اللہ فرماندے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے بابا جی ٹر پیا مہاجر ہنجو اکھیاں تھی گھیریاں غماں دیاں واگاں طرف یسرب دے پھیریاں. مدینے نے پہلا نام یسرب ہے, ہن مدینہ الرسول ہے. جدوں دے میرے آقا اتھے چلے گئے نے اللہ اللہ غماں دیاں واگاں طرف یسرب دے پھیریاں چوک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں. کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی جوک وسندی ڈٹھی. آمینہ دلال جناب محمد الرسول اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے پیغمبر علیہ السلام صدیق نو نال لے کے ٹر پیندے نے
ایک گل یاد رکھیا جے، ہجرت دی رات جدوں میرے آقا نکلے نے، میرے نبی کو کوئی چیز ایسی نہیں جڑی صدیق دی نہ ہوئے. سواری صدیق دی ہے، سواری دی مہار پکڑن والے عبداللہ بن عریقت، عامر بن فہیرہ میرے صدیق دے غلام نے. تے جس کپڑے دے اندر ہجرت دا سامان بنیا وہ کپڑا بھی ماں عائشہ صدیقہ دا ہے. اللہ چل وئی صدیق کار یار صدیق تیاری، ساڈی ازلا تو یاری، ہجرت دی منزل باری، ساڈی ازلا تو یاری. صدیق کی آتے ہیں میری حاضر آقا جانے، جند جان کرا قربانے، مڈ وس وچ نہیں انکاری، ساڈی ازلا تو یاری. میرے پیغمبر دیاں تلیاں پھٹ گئیاں، محدثین نے لکھیا پیر سج گئے. صدیق دیاں نگاہاں پئیاں تے ابو بکر دیاں اکھاں چوں آنسو آ گئے. میرے نبی دیاں چیخاں نکل گئیاں، فرماندے کی نے کیوں سج گئے پیر نے تیرے، ہن کس لئی کندے میرے. میں قربان جاواں تو تے رونا خلافت نو. صدیق تے نبوت نہیں لے گئے. نبوت دا وزن کنے چکیا بولو؟ ابو بکر نے چکیا ہے. آمینہ دے لال فرماندے نے میں حرم دے اندر لیٹے آواں، آسمان تو دو فرشتے آندے نے، ایک فرشتہ نیچے آندا ہے، ایک زمین تے آسمان دے اندر معلق ہے. اللہ اکبر کبیرہ. ایک فرشتے دا نام جبریل ہے، اللہ اللہ اللہ. ایک میکائیل ہے. آقا فرماندے میں ایک ترازو مگایا جاندہ ہے، ایک پلڑے چ مینوں پایا جاندہ ہے، دوجے پلڑے چ ایک آدمی پایا جاندہ ہے. ترازو اٹھایا جاندہ ہے تے میرا پلہ باری، 10 بندے بٹھائے گئے پھر باری، 100 بٹھایا گیا پھر باری، 10,000 بٹھایا گیا پھر باری. اتلا فرشتہ آندہ کی گن گن کے تولنے. آقا فرماندے نے ساری کائنات ایک پلڑے چ سٹی، میری تکڑی پھر بھی زمین تو نہیں اٹھی. پوری کائنات ایک پلڑے دے اندر، میرا نبی ایک پلڑے دے اندر. جنے دنیا دے پیر نے تے جنے امام نے اے بھی اس پلڑے دے اندر سن. تے وزن کا دا جسم دے بولو، وزن ایمان دے، وزن ایمان دا وزن ہے. یہ مطلب ہے جیڑا ایمان میرے نبی دا او ایمان کائنات کسے دا ہو ہی نہیں سکدا. دیکھ لائے وزن جیڑا جبریل کو چکیا نہیں گیا. جبریل نے کیا سی نا معراج دی رات اللہ تھوڑے نبی نو کندھیاں تے نہ لے 600 پارے جبریل دا. آقا فرماندے نے جبریل نو میں اصلی حالت چ ویکھیا ایک پر زمین نہ دوجا آسمان نہ. لیکن جس نبوت دا وزن فرشتیاں دا سردار جبریل نہیں اٹھا سکیا، ہائے اس نبوت دا وزن پوری کائنات دی انسانیت دا سردار صدیق نے اٹھا لیا. صدیق نے چکے او کتھے گارے سور ہے، اسے خالی نہیں ہوں چڑھیا جاتا، وہ بولتے نہیں. اے سواری کی دی ہے نبی دی. دوجے پاسے ایک سواری ہو ہے جنہیں تے نبی دا نواسا سوار ہے، وہ کیڑی ہے؟ گھوڑا آندے نے. یہ آندے نے بہرحال تاریخ دے اندر نہیں ملتا، کتاباں چ نہیں ملتا. نبی علیہ السلام دے نواسے حضرت حسین گھوڑے تے سواری کر کے نہیں گئے،
حضرت حسین کھچر تے سواری کر کے گئے، اونٹنی تے سواری کر کے گئے، گھوڑے تے سواری نہیں کی۔ بہرحال مان لینے چلو گھوڑے تے کی تھی تھوڑی مان لینے، جدے اتے نبی دا نواسا سوار ہویا او دے اتے نہیں بیٹھا، تھلیوں دی لنگنا، اس گھوڑے نو پوجنا، اس گھوڑے دی عبادت کرنا، کدے مربے کھوانا، اے جی سواری حسین دی ہے۔ میں کیا حسین دی نہیں نسبت ادھر ہے، جس گھوڑے تے نبی دا نواسا سوار ہویا ہے او دی تے عبادت کرنا ہے، تے جدے کندیاں تے نبی خود سوار ہویا ہے انہوں گالا کٹنا ہے، بول دے انہوں گالیاں دینا ہے۔ اور میرے دوستا اے ہی فرق ہے جدو ابو بکر لے کے نکل دینے اللہ اللہ تے راہ چو ملنے والا ملتا ہے، رات دا سمے آندا کتھے جا رہے ہو کون ہو، تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ابو بکر تیرا امتحان آ گیا ہے۔ اللہ اللہ گل ایتھے دو گلاں نے، پہلی گل اے وے صدیق جے تو جھوٹ بولے گا تے پھر تیری ایمان دا خطرہ، تے جے تو سچ بولے گا پھر پیغمبر دی جان دا مسئلہ ہے۔ ایک پاسے ایمان ہے، ایک پاسے میرے پیغمبر دی جان ہے، گلہ دوویں قیمتی نے، ایمان بھی قیمتی ہے تے نبی دی جان بھی۔ ابو بکر آندے نے ہن ایمان بھی بچانا ہے تے نبی دی جان بھی بچانی ہے، تے میرے صدیق نے جواب کی دیتا ہے اللہ اکبر کبیرہ، کیونکہ میرا صدیق نبی دی یونیورسٹی دا شاگرد ہے۔ شاگرد ویکھو نا کس ہستی تے حضرت ابو بکر کی آندے نے ماہی رجل یہدین السبیل، حضرت ابو بکر آندے نے میرے نا او بندہ جیڑا منو رستہ دسدا ہے، رستہ جنگل دا نہیں رستہ جنت دا، رستہ میرے نالو آدمی ہے جڑا رستہ دسن والا تے رستہ جنگل دا نہیں، رستہ کدا جنت دا۔ اللہ اکبر کبیرہ۔ تے جدو ابو بکر پہنچ دینے غار ثور دے اندر میرے صدیق پہنچے، میں قربان جاواں ابو بکر آندے نے محبوب جی تسی باہر ٹھہرو میں اندر غار دا جائزہ لے کے آواں۔ حدیث پاک دے الفاظ موجود نے، اندر جاندے نے صدیق تے کھڈا ہی کھڈا نے میرے صدیق نے اپنی چادر پھاڑ پھاڑ کے سارے سوراخ بند کر دیتے نے، تے ایک سوراخ رہ گیا، چادر مک گئی ہے، میرے صدیق نے اپنی اڈی اس سوراخ اگے رکھ لئی۔ اور 3 دن تک میرے آقا اس غار دے اندر رہے نے، تے اس غار دے اندر جیڑا دودھ جاندا رہا ہے وہ بھی ابو بکر دیاں بکریاں دا۔ اللہ اکبر کبیرہ۔ ادھروں کافراں نے ویکھیا حضرت علی نبی دے بستر تے ستے نو نہ سمجھا نبی ستا ہے، تے علی نو کسی نے پوچھا علی تینو ڈر نہ آیا کہ سویرے کافر مار دیں گے؟ نبی دے بستر تے ستا ہے تینو ڈر نہ آیا کہ کافر سویرے مار دیں گے؟ تے جڑا علی نے جواب دیتا ہے انہوں نے بھی کمال کر سکتا۔ فرمایا نبی نے فرمایا سی نا علی میرے پیچھے مدینے آ جائیں، تے جدو نبی دی زبان نبوت نے فرما دیتا سی پھر جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان غلط نہیں ہو سکتی، پھر علی دا کوئی بال بھی نکا نہیں کر سکتا۔ تو ہی آندے علی تیرو ڈر نہ آیا، ڈر تے ادو ہی ختم ہو گیا جدو آقا نے فرمایا سی علی
انہاں دی امانتاں واپس کر کے پیچھے مدینے آ جائے. ایک ذاکر کہنے لگا ویکھیا ہی علی نہ وڈا ایماندار ہے, نبی دیاں امانتاں علی دے کول نے, اور کیوں نہیں مکے چ کوئی امانتاں رکھن واسطے لبا. تھانوں پتہ بڑے خناس آدمی نے گل کرنا, میں کہا گل تیری ٹھیک ہے, نبی دی امانت علی دے کول ہے, پوری کائنات دی امانت میرے صدیق دے کول ہے. او دے نال اونچی امانت کیڑی جڑی اللہ نے چک کے ابو بکر دی گود پا دتی. آقا اندر تشریف لے آؤ. سبحان اللہ, میرا نبی, میں کیا صدیق تھوڑے گھرانے دی عظمت تے کیا نبی گھر چ ہوئے, گود صدیقہ دی ہوئے, نبی ہجرت دے سفر چ ہوئے, گود صدیق دی ہوئے رضی اللہ تعالی. میں تے بھی گل کہنا ہونا, بستر نبی دا سی, ادھر علی نو تے نیند آ گئی, ایتھے تے نیند بھی پئی. ہائے ہائے, ابو بکر دی گود جدو آقا نے سر رکھیا, حافظ ابن حجر آندے نے یفتح القرآن فی الرحل, ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلے. صدیق دی گود ریل, میرے نبی دا سر رب دا قرآن. تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ادھر مکے دے کافراں نو ویکھیا, آئے ویکھیا علی ہے, فرمایا نبی کتے نے؟ وہ تو چلے گئے نے چروکنے. اینا ظالمہ نے پیچھا کیتا ہے, تھرا کر دے غارے سور دے دروازے اگے پہنچ گئے. تے ابو بکر آندے نے محبوب جی کافر تے پیچھے ہی آگے نے, تے قرآن میں تیری عظمت تو قربان چاہواں, اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا فَأَنزَلَ اللَّهُ سَكِينَتَهُ عَلَيْهِ وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَّمْ تَرَوْهَا وَجَعَلَ كَلِمَةَ الَّذِينَ كَفَرُوا السُّفْلَىٰ وَكَلِمَةُ اللَّهِ هِيَ الْعُلْيَا وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ. اس آیت کے اندر میرے صدیق دا 8 مرتبہ تذکرہ ہے. قرآن کہندا ہے جدو کافر نکلے تے ثانی اثنین, دوجا کون سی؟ او غار چ دوجا کون سی؟ اما جی عائشہ فرماندیاں نے محبوب جی آسمان دے ستاریاں جنیاں نیکیاں کی دیاں نے, آقا فرماندے نے عائشہ عمر دیاں. اما جی عائشہ چپ ہو گئیاں, فرمایا عائشہ چپ ہو گئی ہیں, سونیا میرا دل سی کہ تسی میرے باپ ابو بکر دا نام لو گے. فرمایا عائشہ نیکیاں ابو بکر دیاں تے پیمانہ آسمان دے ستاریاں نو پرانی ہے. فرمایا عائشہ عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پلڑے دے اندر, تے جیڑے تیرے باپ نے میرے نال رات غار چ گزاری ہے وہ رات ایک پلڑے دے اندر. آقا علیہ الصلوۃ والسلام نو ابو بکر فرماندے نے کافر آ گئے نا, اس طرح غار دے دروازے گئی تے تھلے انہاں دیاں لتاں نظر آوندیاں نے, تے ابو بکر آندے نے محبوب جی اے تے پیچھے ہی آگے نے. آقا فرماندے نے ما ظنک بسنین اللہ ثالثہما, اوے ابو بکر گھبرانا ساڈے دعا نہ تیجا رب. ایتھے جڑی گل کہی ہے نا قرآن نے, قرآن کہندا اذ یقول لصاحبہ, 1,44,000 صحابہ نے
کسے صحابی دی صحابیت دا اعلان قرآن نے نہیں کیتا، اگر کیتا ہے تے ابو بکر صدیق دی صحابیت دا اعلان قرآن نے کیتا ہے۔ اذ یقول لصاحبہ، کر ترجمہ اپنے باپ دے، اٹھا اپنی تفسیر قمی، اٹھا تفسیر حسن عسکری، تیرے ذاکر نے لکھیا، مولوی نے لکھیا، صاحب ہی تو مراد ابو بکر صدیق ہے۔